ساڑھے معزز مہمان تواڈے سامنے جلوہ گر نے ایک کانفرنس سورت و سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم زیر صدارت سرپرست اعلیٰ امیر محترم جناب ماسٹر نصر اللہ صاحب انہاں دی زیر صدارت ہو رہی ہے۔ جناب دی طبیعت کچھ علیل ہے، انہاں دے واسطے خصوصی طور تے دعا کرنی اللہ پاک صحت و عافیت تندرستی عنایت فرمائے۔ بھائی ضیاء اللہ صاحب بیمار نے، انہاں واسطے دعا کرنی اللہ پاک شفاء کاملہ نافع نصیب فرمائے۔ علماء کرام کافی کثیر تعداد وچ تشریف فرمانے، محترم شیخ الحدیث صاحب عبدالسلام صاحب تشریف فرمانے، دیگر علماء کرام، لیکن مہمان گرامی جنہاں دا بہت مدتوں اور بہت شدت نال انتظار ہو رہا سی، اللہ پاک دے فضل و کرم نال اتنا طویل سفر کر کے تشریف لائے نے، ممنون آنا دے کہ اللہ پاک نے انہوں نے ہمت اور توفیق عنایت فرمائی۔ جس سیٹ تے جس مسند تے کم کر رہے نے سید عبدالغنی شاہ صاحب مرحوم رحمت اللہ علیہ، جناب حبیب الرحمن یزدانی صاحب رحمت اللہ علیہ، وہ مسند ہی تھکن والی ہے۔ اللہ پاک عمل دی توفیق عنایت فرمائے، اللہ پاک انہاں دے علم و عمل وچ برکت فرمائے۔ جڑے سامعین نے تہاڈا بھی تہہ دل نال ممنون آ کہ بہت توجہ نال بہت محبت نال تسی سن رہے ہو، کوئی شور نہیں، کوئی مسئلہ نہیں۔ آن والے مہمان دی حوصلہ افزائی کہ جس وقت قرآن سنو سبحان اللہ، جس وقت پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسم گرامی سنو صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ پاک عمل دی توفیق عنایت فرمائے۔ بلا تاخیر تواڈے سامنے تشریف لے آندے نے حق و صداقت کی نشانی، شیر ربانی للکار یزدانی جناب حضرت مولانا حافظ عطاء الرحمن عامر صاحب تواڈے سامنے بالاختصار یعنی 10 منٹ بیان فرمان گے، اس تو بعد شیخ محترم دا بیان شروع ہو جائے گا۔ اللہ پاک توفیق عمل عنایت فرمائے۔ بیٹھ کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، واللہ ذو الفضل العظیم۔ تمام قسم دی حمد و ثنا دے لائق رب العالمین دی وحدہ لا شریک ذات عظیم ہے۔ انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر بہتر و برتر بلند و بالا اور افضل و اعلیٰ۔ حمد و ثنا درود و سلام تو بعد دعا ہے رب العالمین اپنے تمام نیکوکار بندیاں تے اپنی کروڑا رحمت نازل فرمائے۔ حضرین و سامعین گرامی، حضرت ربانی صاحب تشریف فرمانے، انتہائی اختصار دے نال 2-4 کلمے کہن دی اجازت ہے۔ کائنات دے اندر انسان سمجھ دے مکان بڑا قیمتی ہے، دولت بڑی قیمتی ہے، اولاد بڑی قیمتی ہے، عزت اور شہرت بڑی قیمتی ہے۔ یہ دنیاوی چیزاں نے متاع الحیات الدنیا، لیکن پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو صحابی رسول نے سوال کیتا کہ ایو العمل افضل، پیارے پیغمبر اے تے دسو سارے کماں نالوں چنگا کم کیڑا ہے؟
افضل کام کیڑا ہے، جدے نالو افضل کوئی بھی کام نہیں، وہ کیڑا ہے؟ تو پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا الایمان باللہ ورسولہ، ساری کائنات دے کماں نالوں افضل کم اللہ تے اللہ دے رسول تے ایمان لے آنا ہے۔ ہن اگلی گل کی ہے، جے سارے کماں نالوں افضل کم ایمان لے آنا ہے تے اس امت دے اندر جنہیں سب تو پہلا ایمان لے آندا ہے وہ سارے نالوں افضل کیوں نہیں؟ سب تو پہلے ایمان لے آنے والے کون نے؟ ذرا بول کے دسو۔ صحابہ۔ کون نے؟ صحابہ۔ سب تو پہلے ایمان دی ڈگری حاصل کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے، اور کائنات دے اندر یہ ساریاں چیزاں کسبی نے، ڈگریاں دے ذریعے ملدیاں نے، وہ دے ڈگریاں دے ذریعے ملدے نے، جناب عزت انتخاب دے ذریعے ملدی ہے، سیاست دے اندر شہرت ملدی ہے محنت دی وجہ نال۔ لیکن لوگوں اے ایمان دی دولت نہ تے دکانہ تے مل دیجے، نہ کسبی جے، نہ ڈگریاں نال مل دیجے، نہ یونیورسٹیاں چ مل دیجے، نہ کالجاں چ مل دیجے۔ ایمان دی دولت کدھرے بھی نہیں مل دی، میرے مال کا کتھے مل دی ہے؟ فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ رب ایک منٹ کٹیا جانا جے۔ اللہ پاک نے فرمایا اے اللہ دا فضل ہے، جدے تے اللہ چاندہ ہے فرما دیندہ ہے۔ آئیے توجہ فرمائیے، ایمان کنانوں ملیا؟ ایمان کیڑے والے لوگ نے؟ دنیا اندر کالجاں اندر میچاں اندر تے جناب مقابلے اندر کوئی گولڈ میڈل لیندہ ہے، کوئی سلور میڈل حاصل کردہ ہے، کوئی جناب کرنسی دی صورت ڈالران دی صورت اندر انعام حاصل کردہ ہے۔ میرے مالکان انہاں ایمان والے اندیاں ڈگریاں کی نے، ایمان والے اندے تمغے کھیڑے نے، ایمان والے اندے گولڈ میڈل کھیڑے نے۔ اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم۔ اے میڈل گولڈ میڈل صحابہ دا، اولئک علی ھدی من ربہم، میں ہدایت ماں گرنٹی کوئی نہیں، امید ہے وے تسی ہدایت ہو، گرنٹی کوئی نہیں، امید ہے وے اللہ دے کر دی۔ لیکن میرے پیغمبر تے ایمان لیون والے کیڑے نے جنہ دی گرنٹی رب دا قرآن دیندہ ہے؟ فرمایا اولئک، جس طرح فرما رہا جا رہا سی حضرت شیخ تشریف فرمانے، مدرس نے شیخ الحدیث نے پوچھو اولئک کی ہے؟ فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ پہلی گارنٹی اللہ دی ہے، یہ سارے ہدایت یافتہ نے۔ دوسرا گولڈ میڈل وَأُولَئِكَ هُمُ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ قرآن کریم نے گولڈ میڈل کی میں دیتا۔ آئیے اشارے ہو رہے ہیں، میں ایک بات کر کے عرض کر دیواں، اپنی بات ختم کر دیواں۔ ایمان دی ڈگری لوگوں، میں تواڈے واسطے کوئی چیز پسند کرنا وا، تسی میرے واسطے کوئی چیز پسند کر دے ہو۔ حضرت ربانی واسطے تو ساں بڑا پیار کیتا، اے تواڈے نال پیار کر کے دنیا تے آئے۔ میں پوچھنا میرے مالکا، میرے پیغمبر دے نوکراں واسطے کی پسند کیتا ہی، میرے پیغمبر دے صحابہ واسطے کی پسند کیتا ہی؟ فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ۔
वलाकिन अल्लाह हब्बबा इलैकुमुल ईमान। कसबी नहीं, ईमान कसबी नहीं, दुकान तो नहीं मिलता, तजारत के जरिए नहीं मिलता। अल्लाह फरमाते ने हब्बबा इलैकुमुल ईमान। अल्लाह ने मेरे पैगंबर दे सहाबा नू खिताब करके फरमाया, अल्लाह ने तुहाडे वास्ते ईमान नू पसंद कर लिया है। अल्लाह जी पसंद किया जे। अगली गल कुरान दे अल्फाज वज़य्यनाहु फी क़ुलूबिकुम। जिथे जिथों जड़ी जगह होवे, जिस चीज़ की जगह होवे उथे फबदी है। ये टोपी ते सतार सिर ते फबदी है, जुत्ती पैरां अंदर फबदी है, कुर्ता गले अंदर फबदा है। ओए इहदे तो हट के आ मिंबर मस्जिद अंदर पिया होया है, ये कोठियां अंदर नहीं फबदा। मास्टर साहब दी करोड़ां दी कोठी है लेकिन मिंबर कोई नहीं। मिंबर किथे फबदा है? फरमाया मस्जिद विच फबदा है। अल्लाह ईमान किथे सजाया ही? मेरे मालिक ने की फरमाया वज़य्यनाहु फी क़ुलूबिकुम। ओ मेरे पैगंबर दे दीवानियों, ईमान मैं तुहाडे दिलां अंदर सजा दिता है। अल्लाह हुसन नहीं वेंदा, हुसन वेखन दी गल है। अबू लहब दे बारे फरमाया ज़ात लहब जिदियां गल्लां लाटां मारदियां ने, जिदियां गल्लां चमकदियां ने, ओनू ईमान अल्लाह ने नहीं दिता। वज़य्यनाहु फी क़ुलूबिकुम। अल्लाह फरमांदे ने मैनू पता है ईमान किथे फबदा है। ईमान अबू जहल दे सीने च नहीं सी फबदा, अबू लहब दे सीने च नहीं सी फबदा। जिथे फबदा सी मैं उथे सजाया। अरशां वालिया किथे? फरमाया वज़य्यनाहु फी क़ुलूबिकुम। जेड़ा रंग दा भी काला है, बोल होंठ भी मोटे मोटे ने, हबशे तो चल के आया है। वज़य्यनाहु फी क़ुलूबिकुम। सुभान अल्लाह, सुभान अल्लाह।